بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. وبعد فاعوذ باللہ السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. سامعین محترم، یقیناً تسی احباب انتہائی خوش قسمت ہو کہ تسی اللہ دے عطا کردہ وقت وچوں کچھ وقت اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دے دین نو سن واسطے کڈے ہے. اللہ تعالیٰ تہاڈے سفر نو کر کے آنا اور تہاڈا بیٹھنا اللہ تہاڈے واسطے باعث برکت بنائے. دوست آن گے، مہمان آن گے، انشاءاللہ اج دی مجلس محفل تا دیر جاری رہے گی، سنو گے نا انشاءاللہ. بولو توجہ میرے ول دیکھو نا جی، تسی ایو ہی نے سجے کبے تہاڈے پر آ جڑے تسی روزانہ ایک دوسرے نو ویکھدے ہو ملدے ہو تے میں بلا وجہ ویکھ جانا کو آن والا بندہ نویں شے نہیں ہوندا، یہ بس ایویں عادت ہی. اس واسطے کوئی بھی عالم دین خطیب سنا خان آئے اودی بات تسی توجہ نال سنو تاکہ کوئی گل تہاڈی سمجھ آئے، کوئی پلے پئے. اپا دین سمجھن آئے ہاں، اپا دین سیکھن آئے ہاں، اپا کوئی وقت نہیں ضائع کرنا ہے. یہ کوئی عام تے محفل مجلس ہے نہیں ہے. تسی وہ لوگ ہو دو گھنٹے چار گھنٹے گھنٹہ جتنی دیر بھی تسی بیٹھو گے نا، تسی جو اتوں اٹھ کے جانا ہے محفل دے اختتام تے، تے تہاڈے واسطے ایک اعلان ہونا ہے کہ فرشتیوں گواہ بن جو جننے بھی آئے سن میں سارے نے معاف فرما دے. تسی قیمتی لوگ ہو اگر تسی اپنے آپ نو سمجھو تاں، تسی جے سمجھو ہی نہ تے پھر قیمت تے ختم ہو گئی. بہرحال ساڈے معزز مہمان محترم جناب جماعت دا ایک عظیم نام محترم جناب شاعر اسلام محمد منشا قادری صاحب اپنی آپ پہچان نے میرے فاضل بھائی خطیب دل نشین حضرت مولانا قاری طلحہ حسینی صاحب متان اللہ بطول حیات ہی آف ضلع خانوال، انشاءاللہ انہاں دا لاجواب خطاب ہوئے گا. میں اپنے واسطے سعادت سمجھ دیا ہویا کہ ایک دو بات عرض کرنیاں نے صرف کہ چلو ساڈا بھی حصہ پہ جائے. انشاءاللہ میں دو چار منٹ اندر ہی بات نو اختتام دی طرف لے جاواں گا. بات سننی بھی ہے اور سمجھنی بھی ہے، انشاءاللہ گل کسے نتیجے تے پہنچے گی. بندے بندیاں نال محبت کردے نے تین چیزاں دیکھ کے. کنیا چیزاں؟ تین. بندے تو بولو نا واقعہ تین نہیں بولے ہو. ویسے بڑے بندے، ویسے بڑے بڑے پکے ویکھے پر تہاڈے ورگا پکا بندہ نہیں ویکھے. اب بولو ہوں ہاں کری دیے بدی نو ڈر کوئی نہیں کی ہو چلیا کچھ نہیں. بندے بندیاں نال محبت کردے. اچھا تمہیں دسو کدے محبت کیتی جے کہ نہیں؟ بولو آس اکو بندہ سچا جے وہ تھا کیا بڑی توڑ بھی چڑھی کہ نہیں؟ یہ بھی نہ ایک بندے سے یار نا کدی محبت کیتی جے کہ نہیں؟ تو بندے آندے نے کوئی نہیں، حالانکہ جھوٹ ہے. تسی اپنے ماں باپ نال محبت نہیں کردے؟ کردے. استاد اپنے شاگرداں نال محبت نہیں کردا؟ دو بھائی آپس اندر محبت نہیں کردے؟ دو یہ بھائی بھنا آپس اندر محبت نہیں کردے؟ کردے نے. دوست دوست نال محبت نہیں کردا؟ کردا. یہ دنیا دا نظام ہی محبت نال چل رہا. اگر ہر پاسے نفرت نفرت ہوئے تو پھر تے زندگی مشکل ہو جائے. ہر کوئی ایک دوسرے نال محبت کردا ہے، لیکن محبت کردے نے بندے تین چیزاں دیکھ کے. یا تے محبت ہوندی ہے بندے بندیاں نال محبت کردے نے کسے بندے دا حسن ویکھ کے، بھی یہ بندہ سونا بڑا ہے. دوسری بات اے وے
بندے بندیاں نال محبت کردے نے کسے بندے دا اچھا شان ویکھ کے یار اس بندے دا مقام بہت اچھا ہے اس بندے دی عظمت بڑی ہے اس بندے دا اے علاقے چلاں نے ٹاور بڑا بنایا ہے اوکھے سوکھے ویلے ہو جے بندے کم آندے تاں اسی وڈیاں بندیاں نال محبت کر تیسری تے آخری بات میری بات ختم ہے یا پھر تیسرے نمبر دے بندے بندیاں نال محبت کردے نے کسے بندے دا اخلاق دیکھ کے بھی اس بندے دا اخلاق بہت اچھا ہے یہ بندے دی زبان بڑی مٹھی ہے یہ کسے نہ لڑدا نہیں کسے نو گالیاں نہیں کڑدا کسے نو برا پلا نہیں کہندا اخلاق نبی پاک دی حدیث ایک مسئلہ یاد کر لو اج دی ساری محفل چو ہی کافی ہے بس ایکو بات قیامت والے دن اللہ دی عدالت اندر ترازو لگنا ہے جد چ رکھ کے اعمال نامہ تولیا جانا ہے نیکیاں بھی تے برائیاں بھی تول کے او دے مطابق سانو اجر ملنا ہے تے رب دے اس ترازو تے اعمال نامے اندر سب تو زیادہ جڑی وزنی چیز ہوئے گی نا بندے دا اخلاق ہوئے گا اخلاق اچھا ہے کہ نہیں ہے اونوں لڑی جاندے گالاں کڈی جاندے جلسہ سیرت النبی دا جلسہ محفل مصطفیٰ دا نعرے محبت مصطفیٰ دے جیسے جڑے پھکڑ توڑ لیا کو بندہ سن نہیں سکدا تھڈی زبان چو کو بندہ محفوظ نہیں رہ میں معذرت نال عرض کراں گا بات دا برا نہیں محسوس کرنا کلی نری ایویں آ جانا تے سن کے ٹر جان نال تے گل نہیں نا بننی جے اسی پہلوں وی انج دے بعد چوں وی انج دے کم از کم ساڈی زبان تے ٹھیک ہوئے نا جدے پیچھے لگنے اسی برا بچیاں نو گالاں گھر والیاں نو گالاں فلانا انج دا فلانا انج دا یاد رکھیو کائنات دے علماء موجود نے میں کسے بھائی دی دل اداری نہیں کر رہا میں محبت دا پیغام دے رہا آقا فرماندے نے بندے جس بیڑا بندہ مینو اپنی زبان دی گارنٹی دے دے کہ میں ایدہ صحیح استعمال کراں گا میں ایدوں غلط استعمال نہیں کراں گا آقا فرماندے نے میں محمد صلی اللہ علیہ وسلم اس بندے نو جنت دی گارنٹی دے رہا ساڈی زبان ہی ساڈے وس نہیں ساڈے اخلاق دا تے اللہ معاف کرے وہ کسے بندے کیا سی نا اس آکھیا میں گھر ویچنا ہے تو جو میرے بات آپ میں گھر ویچنا ہے بولی لگ گئی انہیں کہا جی اینے دا ہے گھر اس آکھیا تیری جگہ تے ساری 50 لاکھ دی ہے تو میرے کو کروڑ منگن دیا ہے وجہ انہیں کہا جگہ میری 50 لاکھ دی ہے لیکن کروڑ تیرے کو تاں پہ مانگنا 50 لاکھ جگہ دا پہ مانگنا 50 لاکھ ہم سائے دا پہ مانگنا جیڑا تینوں میں گوانڈی دے کے جا رہا تینوں انج دا لبنا ہی کوئی ہمسایا تے ساڈے حالات اللہ معاف فرمائے کو اسی بس اللہ ہی خیر کرے ساڈے تے جڑے جی ساڈے حالات بنے پے نے میرا بھائی سیرت مصطفیٰ سنن دا نام نہیں ہے اپنان دا نام ہے کچھ نہ کچھ تے اپنے آپ تے خیال کریے نا بندے بندیاں نال محبت کر دے نے بندیاں دا اخلاق وے اس بندے دا کردار بہت اچھا ہے اس بندے دا اخلاق بہت اچھا ہے میں دو گلاں تواڈے نال ادھار کر کے جا رہا ہاں میں صرف ایک بات کراں گا کہ بندے بندیاں نال محبت کر دے نے بندیاں دا حسن ویکھ کے تے کائنات اندر کوئی ایک بندہ ایسا لے کے آؤ کیا کہو گے یار فلانا بندہ سونا ہے میرے وال توجہ کریا جی اس بندے نہ محبت کرنا کیوں بندہ سونا ہے کنا کو سونا ہے بھئی ڈیرے دار بندے بیٹھے نے کنا کو سونا ہے مثال دیو او جی بڑا ہی سونا ہے حد کی ہوئے گی کہ فلانا بندہ چن ورگا سونا ہے اس تو وڈی مثال کوئی نہیں فلانا بندہ سیانے بندے بولو فلانا بندہ اور بولو اللہ راضی ہوئے فلانا بندہ چن ورگا سونا ہے تو کی سمجھتے ہو چن سونا ہے کی سمجھتے ہو چن سونا ہے تو یہاں ہن نگاہ مار کے ویکھ لو سولہویں ستارویں دا چن ہے چن جڈا بھی سونا ہوے چن دے چہرے چ داغ ہے اس کائنات اندر اکو ہی ہستی ہے جدی حسن جدی صورت لا ریب تے بے عیب ہے وہ آمینہ دے لال محمد الرسول اللہ دی ذات ہر بندے دے حسن دی مثال ہے میرے مصطفیٰ دے حسن دی کائنات مثال ہی کوئی اس واسطے حق جے تے تیری محبت دا معیار بھائی پھر والے ہو میں زندگی چ پہلی واری تواڈے مسے لگے ہاں پتہ نہیں مڑ لگنا کہ نہیں جے تے تیری تے میری محبت دا معیار حسن ہے کہ اسی کسے سونے نو ویکھ کے اودے نال محبت کرنے ہاں
تے میں پیغام دا محبت دا پیار دا پیغام دے کے جا رہے ہاں کہ زندگی جو پرانو یاد رکھو گے حق بندا ہے جے تیری محبت دا معیار حسن ہے نا پھر حق بندا ہے کہ تو محبت آمینہ دے لال نال ساری کائنات نال ود کے کر کیونکہ مصطفیٰ نال ود کے کائنات سونا ہے ہی کوئی اور لکھیا کتے قرآن کہہ رہے ہیں فرمایا قد نرا تقلب وجہک فی السمائی فلنولینک قبلۃ ترضاها اتنا سونا مکھڑا اتنا پیارا مکھڑا اتنا حسین چہرہ نبی پاک اپنا چہرہ مبارک سب یار گل سنو نا ایتھوں نا ایک ایک چیز دا اللہ پاک نے اپنے قرآن پاک اندر تذکرہ فرمایا ہے زلفاں دا ذکر نک دا ذکر ہونٹاں دا ذکر رخسار دا ذکر پیشانی دا ذکر سونی زبان مبارک دا ذکر جیڑی جیڑی چیز چہرے اندر آندی ہے اللہ پاک نے ہر ایک چیز دا تذکرہ فرمایا ہے ادا حسن کائنات دا اللہ پاک نے اپنے نبی یوسف نو عطا فرمایا سی تسی اندازہ کرو نبی یوسف نو ساری کائنات دا ادا حسن ملیا نبی یوسف اینے سونے نے تے آمینہ دے لال تے پھر ہے ہی نبی یوسف دے سمیت ساری کائنات دے انبیاء دے سردار نے نبی پاک اتنے خوبصورت ہونگے اگر میری تے تیری محبت دا معیار حسن ہے پھر حق بندا ہے محبت جرم نہیں ماں باپ نال کیتی جائے محبت کرنا گناہ نہیں پہن پائیاں نال کیتی جائے دوست دوست نال کرے استاد شگرد نال محبت کرے شگرد استاداں نال محبت کرے ایک ہمسایا دوجا ہمسائے نال محبت کرے محبت اندر لالچ نہ ہوئے محبت اندر پک پلیدگی نہ ہوئے محبت اندر گندگی نہ ہوئے پکیزہ تے صاف ستری تے اللہ دی رضا واسطے محبت بخاری دی روایتی آقا فرماندے نے الحب للہ والبغض فی اللہ دو بندے جڑے اللہ واسطے ایک دوجے نال محبت کردے نے ساری زندگی محبت کردے رہندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ دی رضا دی خاطر ایک دوجے نہ پیار کرن والے لالچ نہیں گندی سوچ نہیں گندیاں حرکتاں نہیں فحاشا محبت نہیں صاف تے ستھری تے پکیزہ محبت اللہ دی رضا واسطے جڑے دو مسلمان بھائی ایک دوسرے نال کرنگے اللہ پاک اس محبت دے بدلے اندروں نہ لوگاں نو اپنے عرش عظیم دا سایہ عطا کرے گا ہوئے صاحب اللہ دی رضا واسطے لیکن محبت سارے نالے لیکن کائنات دے لوگو ساری کائنات نالو ود کے اگر محبت کرنی ہے تے آمینہ دے لال نال کرنی ہے کائنات دے سردار پیغمبر نال کرنی ہے نبی پاک نالوں بڑھ کے حسین کوئی نہیں میرے پیغمبر نالوں ود کے جمیل کوئی نہیں کائنات اندر ہر کسے دے حسن دی مثال ہے میرے پیغمبر دے حسن دی مثال کوئی نہیں چہرہ اتنا پیارا ہے اگر زمین تے میرے پیغمبر کھڑے ہو کے آسمانا والے اپنا چہرہ اٹھا دین اللہ آسمانا تو پیغمبر دا پکیزہ تے سونا چہرہ ویکھ کے فرما دین سونے تواڈا چہرہ آسمانا وال بار بار اٹھنا میرا بنو ایڈا چنگا لگیا ہے جاؤ میں تواڈے واسطے قبلہ بیت اللہ بنا چھڑے آئے وجہ میرے مصطفیٰ دا چہرہ بنیا قرآن پاک اللہ فرماندے نے وزوہا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی مدینہ مسجد نبوی صلی اللہ علیہ وسلم نبی پاک مسجد نبوی اندر تشریف فرمانے صحابہ بھی نال بیٹھے نے ادھر ویکھو ایک بندہ باہروں آیا کسے دور علاقے وچوں آیا
تے ایک نبی پاک دا یار مسجد نبوی دے دروازے تے حسین کنے نے جے میری تیری محبت دا معیار حسن ہے نا تے میاں ونڈ کر کے لے جا چھڈ ساری کائنات دے پیار ایک واسے آمینہ دلال نال محبت ساری کائنات نال ود کے کریا کر محبت مصطفیٰ ایمان ہے محبت مصطفیٰ دین ہے محبت مصطفیٰ اندر نجات ہے محبت مصطفیٰ اندر عزت ہے محبت مصطفیٰ اندر کامیابی ہے آیا ہے آن والا ان ایک بندے نو پوچھا کہن لگا میں پردیسی ہاں دوروں چل کے آیا مینو پتا نہیں کہ نبی پاک دی پہچان کی ہے تواڈے نبی کون نے میں ملنا چاہنا وا بھلا مینو دس گا پیغمبر کتھے ملن گے دروازے اندر کھڑے صحابی نے اشارہ کر کے فرمایا دل یا سواری باہر روک دے مسجد نبی اندر داخل ہو جا سامنے یاراں دی مجلس لگی ہے انج نظر مار کے ویکھی جیڑا چہرہ سارے نالو زیادہ سونا ہوئے گا او چہرہ ساڈے پاک محمد دا ہوئے گا جیڑا سب نالو سونا حسین ہوئے گا وہ ساڈے پیغمبر دا ہوئے گا دل کردا صفت کرا اس پیر دی جس دی انگل یارو چن چیر دی دل کردا صفت کرا اس پیر دی جس دی انگل یارو چن چیر دی ایڈا نمی سونا سونا تے کمال جے دنیا دے وچ جی دی نہیں مثال جے ایڈا نبی سونا سونا تے کمال جے دنیا دے وچ جی دی نہیں مثال جے چودہ مہینے چن پاویں لکھاں ہون خاں ایک پاسے ساڈے نبی پاک جی کھڑون خاں روشنی چنا دی ہووے کٹھی ہون نو پہنچ نہیں ہو سکدی نبی دے سون نو درمیانہ قد ہے سی نبی پاک دا مجلساں چ اچا نالے دوروں سی سیاب دا تڑپ جایا جے گل بڑی پیاری درمیانہ قد ہے سی نبی پاک دا مجلساں چ اچا نالے دوروں سی سیاب دا سونی جی پہچان ہے سی نبی سردار دی دوروں ویکھیاں سی صورت اے چمکا مار دی جے میری تیری محبت دا معیار حسن ہے تے حق بندا ہے ساری کائنات نال ود کے محبت آمینہ دے لال نال کیتی جائے آمینہ دے لال نال ود کے حسین کوئی نہیں محبت مصطفیٰ دین ہے محبت مصطفیٰ ایمان ہے ایدے اندر ہی نجات ہے حیات باقی ملاقات باقی جیوندے واسطے رہو جزاکم اللہ.